لو عذبنه عذابا شديدا او لعذبنه او ليعتيني بسلطان مبين. اللہ کے پیغمبر نے حاضری لائی پرندیاں دی حاضری لائی ہد ہد نظر نہیں آیا مل کے بولو ہد ہد پھر بولو ہد ہد نظر نہیں آیا ہویا اپنا عقیدہ بنا لو الہ آبادی اور رولا ختم ہو گیا جھگڑا ختم ہو گیا مناظرہ ختم ہو گیا مجادلہ ختم ہو گیا اے فتنے فساد ختم ہو گئے اپنا عقیدہ بنا لے آج دے بعد اپنا ذہن بنا لے اپنا عقیدہ بنا لے قرآن پہ دس دائے جتھے نبی اے اوتھے ہد ہد نہیں تے جتھے ہد ہد اوتھے نبی نہیں کیوں جی قرآن کہندا کہ کیوں مہر صاحب قرآن پاک نے اعلان فرمایا وَتَفَقَّدَ الطَّيْر فَقَالَ مَالِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطُّ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِن نبی یقین پھر کہو سبحان اللہ تھوڑی دیر گزری خود خود بھی آ گیا اللہ دے نبی غصے ہو رہے نے کہ مینوں خود خود نظر نہیں آوندا کہن لگے میں دے پر کھواں گا اینوں سزا دیاں گا اینوں ذبح کر دیاں گا اگر دلیل لے کے آ گیا اگر میرے کول دلیل لے کے آ گیا تے میں معاف بھی کر دیاں گا دلیل لے کے آیا تے معاف بھی کر دیاں گا کئی مولوی ایویں مناظرے نہ پتہ قران دا نہ حدیث دا ایویں مناظرے ساڑھے مولانا محمد عبداللہ نصار صاحب ننگی تلوار صاحب اللہ انہوں نے لمحی زندگی دے آمین کہو سیال کوٹ ہونا دینا ایک مولوی ایمیں الج پیا ایمیں جناب پتمیزی دے اترا ہے کہیں دلیا آنکھ ہے میرے مناظرہ کر لائے مولوی صاحب کہنے لگے میں تنہوں ہورتے کچھ نہیں کہنا لیکن مولوی آ مناظرہ ہوئے گا اور پتہ تو انہوں پھر نصار بھی نصار ہی ہے ہاتھ رکھ لے آئی تھے کہیں دا مناظرہ ہوئے گا تے بالکل ہوئے گا تے ضرور ہوئے گا مناظرہ ہوئے گا تے بالکل ہوئے گا تے ضرور ہوئے گا سرعام ہوئے گا تے میدان دے وچ ہوئے گا پر فیصلہ تیری بڈی کرے گی پھر جڑا جت جائے گا وہ دی ہوئے گی ہن مولوی چالو ہو گیا بھی میں زنانی کھوانی ہے او دا کیا اے بالکل غلط بات ہے میں ہو جے مولوی نال مناظرہ نہیں کرنا چاہندا او اہل حدیث دی بات دا دنیا دی کوئی طاقت جواب نہیں دے سکدی اس واسطے کہ ادھروں کوئی فقہ حنفی لے کے آئے فقہ مالکی لے کے آئے فقہ حنبلی لے کے آئے فقہ قادری لے کے آئے فقہ جعفری لے کے آئے انگریز دا قانون لے کے آئے اپنا بنایا ہویا دستور لے کے آئے اپنا بنایا ہویا قانون لے کے آئے اہل حدیث جدوں بھی آئے گا قرآن لے کے آئے گا نبی پاک دا فرمان لے کے آئے گا اور لوگوں لکھ لو میری بات اے ساریاں فقہ اپنی جگہ تے پر قرآن و حدیث اپنی جگہ تے جس طرح قرآن و حدیث دا توڑ نہیں کوئی پیش کر سکدا مسلک اہل حدیث دا توڑ بھی کوئی پیش نہیں کر سکدا اللہ دے فضل لوگ تڑا تڑ وہابی ہو رہے ہیں اللہ کرے سارے ہی ہو جانا آمین کہو اچھی کہو تھوڑی دیر گزری مہر صاحب ہد ہد بھی آ گیا ہد ہد آ گیا کی کہندا ہے اللہ دے نبی میں تہاڈے کول او خبر لے کے آیا جدا تہانوں پتہ نہیں جدا تہانوں بولو جدا تہانوں مل کے بولو جدا تہانوں تے اللہ دے پیغمبر نے اے نہیں آکھیا اللہ دے نبی نے اے نہیں آکھیا او وہابیا او گستاخا اے کی بیا کہندا ہے اللہ دے نبی نے ناراضگی نہیں کی تھی میں قربان جاواں نبی بڑے حوصلے والے اللہ دے پیغمبر چونکہ سمجھ دے سان اے جو کہہ رہا صحیح کہہ رہا اے پتا چلیا کہ علم غیب کون جاندا اے غیب دا علم لکی چھپی چیز دا علم کدے کول اے اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا وَعِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ اور لوگو میری بات
بات تو ناراض نہ ہویا جے الہ آبادی ہو بلکہ خوشی محسوس کرنا میرے حق دے اندر دعا کرنا میرے جیسا ناچیز گناہگار ماں باپ دیاں دعاواں دے نال تواڈے جیسے بزرگاں دیاں دعاواں دے نال استاداں دیاں دعاواں دے نال دین دا کم کر رہا ہے لیکن میں جڑی بات دسنا چاہنا او اے بات اے اوے اوناں مولویاں دے نالوں خود خود ہی چنگا اے جدی کھوپڑی دے اندر نبی دی عزت تے احترام اے نبی دے بارے کہہ رہے سونے تہانوں نہیں پتا پتا چلیا کہ خود خود ہی چنگا جدا کی دائے وے کہ غیب جانن والا کون مل کے بولو لکی چھپی نو جانن والا کون اللہ کریم مالک کائنات اور اللہ پاک نے اعلان فرمایا وَإِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّاهُ وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ لُکی چھپی جانن والا کون مالک کائنات اور اے بھی سن لو مشکل وقت آ گیا جناب آدم تے کدے تے بولو اچھی بولو کدے تے دانا کھا لیا جان بوجھ کے کھاتا مل کے بولو جان بوجھ کے کھاتا نہیں جس وقت جنت وچو کر دیتے گئے اور مشکل دے ٹائم کی کہیں دنے اللہ تو ہی مشکل کشا ہے ربنا ظلمنا اللہ میں تیرے قرآن تو صدقے جاؤں ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ انہوں نے بات دا ترجمہ اگر تو نے میرا مقدر نہ بدلا مولانا کسوری ہاں اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائے یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائے یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے میرے دوستو یہ بھی بات سن لو جان پوچھ کے دانا کھاتا جے کر غیب ہوندہ باب آدم تائیں کہہ دیو سبحان اللہ ہنیرے والے کیوں نہیں بول دے تسی بھی کہو یار پروانے یار اس طرح دی بھی کدھی کانفرنس نہیں بیکھی کہ تائی پونے تین ہو گئے اللہ اکبر میرا خیال ہے بانگا تھا کم چلے کمال ہو گئی یار اتنی محبت اتنا پیار جے کر غیب ہندہ تسی یہ سارا کم ساڑے پہ چھو گئے جے کر غیب ہندہ باب آدم تائی تے بابا نیڑے درخت دے جام دانا پتا ہندہ جے جنتوں بار جانے بابا پھل درخت دا کھام دانا پتا ہندہ جے کر نبی نو تائیں پتر لئی دعا کرام دینا پتا ہندہ جے کر نبی یوسف تائیں نال زلیخہ قدی اندر جام دانا جان بوجھ کے جے اندر ٹر جاندہ رب یوسف نو نبی بنا دانا پتا ہندہ جے کر نبی نو تائیں پتر لئی دعا کرام دینا پتا ہندہ جے کر نبی پاک تائیں تے کھانا کھان یہودن دا جام دینا